جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے چلنا چاہیدا اے جیڑا سونے نبی دی توہین کرے انہوں سونی تے ٹنگنا چاہیدا اے جس رستے تو سنت دی مہک آوے اس رستے تے لگنا چاہیدا اے جیڑا سونے نبی دی توہین کرے انہوں سونی تے ٹنگنا چاہیدا اے تے یارو سنت رسول دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیدا اے دنیا رس دیے پاویں رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا اے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بابا جی ریپیٹنگ بند کرو زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے اندا اج دا خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دی سبب بنائے حضرات قرآن پاک دے دو مقامات کو تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی سورہ نور دی آیت نمبر 51 اور 52 تساں احباب دے سامنے تلاوت کی تھی اسی طرح سورہ آل عمران دی ایک آیہ مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے ان دونوں آیات دے اندر اپنی محبت دا ذکر کیتا ہے نبی پاک دی اطاعت دا ذکر کیتا ہے اور ان آیات دے اندر اللہ تعالیٰ نے کس چیز دے اندر کامیابی او دا تذکرہ فرمائے اس دور دے اندر جڑا مسلمان جنہیں نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھے مومن بندہ رب دی محبت دی تلاش دے اندر دنیا اور آخرت دی کامیابی دی تلاش دے اندر چاہے بندہ کوئی بھی رستہ اختیار کر لے جڑا رستہ رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیے اس رستے تے چلن دے بغیر بندہ جنت دا رستہ نہیں اختیار کر سکتا ایک ہی رستہ ہے جڑا جنت دی طرف جان دے وہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا طریقہ مبارک اس رستے تو ہٹ کے کسے بھی رستے تے چلے آ جائے گا اور رستے جہالت دے نے اور رستے زلالت دے نے اور رستے گمراہی دے نے اور نبی پاک دی حدیث دا مفہوم ہی ہے صحابی بیان کر دینے آپ نے خط کھینچے
دائیں بائیں ایک سیدھا فرمایا اے جننے رستے نے اے جنت دے رستے آندے علاوہ رستے نے اے سیدھا رستہ جنت دا رستے کل ہادہی سبیلی ادعو الاللہ علا بصیرت انا ومن اتبعنی نبی پاک علیہ السلام دا رستہ ہی سیدھا رستہ ہے ایک ہوئی رستہ جنت دا رستے اس تو علاوہ کوئی بھی راہ اختیار کیتی جائے بندہ جنت دے رستے تے چل سکتا کامیابی دے رستے تے نہیں چل سکتا انشاءاللہ کتاب و سنت دی روشنی دے اندر آج میں تساں احباب دے سامنے اسے حوالے نال چند گزارشات کروں بابا تھوڑی جی کو چلاؤ ریپیٹنگ نہیں چلانی ایکو چلاؤ تھوڑی توجہ کرنا اللہ دا قرآن بڑے پیار نال بڑی محبت نال سماعت فرمانا اور دعا بھی کرنا اللہ تعالی شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے سننا ذرا اللہ تعالی دا قرآن حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ میری طرف کرو نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا میں پہلی بھی کئی مرتبہ اس مرتبہ اس بات کی وضاحت کر چکی ہوں اللہ تعالی نے قرآن پاک دے اندر جتھے لفظ کل دا استعمال کیتے اوتھے کوئی نہ کوئی اہم مسئلہ سمجھائے کوئی نہ کوئی اہم گل سمجھائیے ایتھے اللہ تعالی نے نبی پاک دی اطاعت دا ذکر کیتا میرے پیغمبر دی اتباع دا ذکر کیتا اللہ فرماتے نے کل ان کنتم تحبون اللہ فرمایا سنیا کہہ دیجئے اگر تسی رب نال پیار کر دیو اگر تسی اللہ تعالی محبت کر دیو کل ان کنتم تحبون اللہ مدن پنیو تواڈے اندروں جڑا بندہ اللہ تعالی محبت کردا ہے کسی بھی مسلک نال تعلق کے وہابی ہوئے دیوبندی ہوئے بریلوی ہوئے قرآن ساریاں واسطے کے نبی پاک دا فرمان ساریاں واسطے ایک قرآن دا اعلان سماعت فرمانا اللہ فرماتے نے تحبون اللہ اگر تسی اللہ دل پیار کر دیو فاتبعونی یحببکم اللہ فرمایا اگر تسی اللہ تعالیٰ دل پیار کر دیو پھر تانوں کرنا کی پینے رب دی محبت دی خاطر کی کرنا پینے رب دے پیار دی خاطر کی کرنا پینے دنیا دیاں محبتاں دی خاطر بڑیاں قربانیاں دے دیو دنیا دے پیار دی خاطر بڑے کام کر دیو تے رب دی محبت دے اندر کی کرنا پینے اللہ فرماتے نے فاتبعونی یحببکم اللہ فرمایا سونے اپنے امتیاں نو کہہ دیو اگر میرے نال محبت کر دینے پھر انہاں نو تواڈی پیروی کرنی پینی ہے تواڈے پیچھے چلنا پینے تواڈا طریقہ اختیار کرنا پینے تے جدوں اے تواڈا طریقہ اختیار کر لین گے میں رب کہنا یحببکم اللہ یحببکم اللہ بس سادی جی گل جھگڑیاں دے اندر پین دی لوڑ کوئی نہیں بحثاں دے اندر پین دی لوڑ کوئی نہیں مناظرے کرن دی ضرورت کوئی نہیں اے قرآن پاک دی اس آیا مبارکہ نو توجہ دے نال پڑھ لینا سارے مسئلے حل ہو جان گے تقلید دے بھی مسئلے حل ہو جان گے محبت دے بھی مسئلے حل ہو جان گے جنت دے رستے دی تحقیق بھی مل جائے گی ایک کوئی گل اللہ نے سمجھائیے تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ
اگر اللہ تعالیٰ محبت کرتے ہو پھر میرے پیغمبر دی اتباع کرنی پینی ہے، میرے پیغمبر دے آنکھیں لگنا پینے، نبی پاک دے پیچھے چلنا پینے۔ اور گل سمجھن والی ہے، جڑا بندہ میرے پیغمبر دی اتباع نہیں کردا، اس آیا مبارکہ دا پیغام ہے وہ رب نال بھی محبت کردا اور اللہ تعالیٰ نال بھی پیار کردا۔ اللہ نے شرط لگا دی ہے، فرمایا اگر تسی رب نال پیار کر دیو پھر ضروری ہے میرے پیغمبر دی اتباع کرنا، نبی پاک دی اتباع کرنا، کیونکہ سونے دی ساری زندگی ساڑھے واسطے نمونہ ہے، سونے دی زندگی ساری ساڑھے واسطے آئیڈیل ہے، اور نبی پاک دی ایک ادا اللہ دی قسم کائنات کو انوکھی اور نرالی ہے۔ رحمت کائنات علیہ السلام دے صحابی بیان کر دینے، حدیث سننا پھر آیت دا ترجمہ مکمل کریے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے صحابی فرماندے نے میرے پیغمبر جو بھی بیان کریا کر دے میں لکھ لیا کردا، آپ دیاں حدیثاں لکھیا کردا۔ ایک دن صحابہ کہن لگے عبداللہ نبی پاک کدی خوشی دے اندر ہوندے نے، کدی غم دے اندر ہوندے نے، کدی کسی حالت دے اندر ہوندے نے، سونے دی گھر ادا ہی لکھ لینے، نبی پاک دی گھر ادی حدیث ہی لکھ لینے۔ انہاں نبی پاک دیاں حدیثاں لکھنیاں چھڑ دیتیاں نے۔ میرے پیغمبر نے ویکھیا عبداللہ کئی دنہ تو میریاں حدیثاں نہیں پیا لکھ دا، میرے پیغمبر فرماتے نے عبداللہ کی گل کیوں نہیں میریاں حدیثاں لکھ دا؟ حضرت عبداللہ نے دسیا سونے جن صحابہ نے میں روکیے، نبی پاک فرماتے نے او کتب یا عبداللہ لکھیا کر، میں نو اللہ دی قسمے جندے خط دے اندر محمد دی جانے میری زبان وچوں جدوں نکل دے جو نکل دے حق نکل دے سچ نکل دائے۔ اتباع او دی کیتی جاندی ہے جیڑا راہ ہدایت تے ہوئے، جیڑا حق سچ تے ہوئے۔ اللہ اکبر، اللہ تے نبی پاک دے حق تے ہون دیاں گارنٹیاں اللہ نے آپ دے چھڑیاں۔ صدقے جام آپ نے فرمایا عبداللہ لکھیا کر، میں نو اس رب دی قسمیں جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے، میری زبان وچوں جو نکل دے حق نکل دے سچ نکل دے۔ ہن تواڈے کول سوال کہ ایک پاسے نبی پاک دی بات ہوئے تے ایک پاسے امتی دی بات ہوئے، بات کی دی مننی چاہیے؟ نماز دے اندر ایک پاسے نبی پاک دا طریقہ ہوئے، ایک پاسے امتی دا طریقہ ہوئے، کیڑا طریقہ اختیار کرنا چاہیے؟ معاملات دے اندر، عبادات دے اندر، عقائد دے اندر ایک پاسے نبی پاک دی بات ہوئے، ایک پاسے امتی دی بات ہوئے، کیڑی بات مننی چاہیے؟ نبی پاک ساتھی جی گالے نبی پاک دے تمام صحابہ نبی پاک دے امتی نے، نبی پاک دے تمام صحابہ نبی پاک دے آئمہ دین تمام نبی پاک دے، امام ابو حنیفہ رحمہ اللہ نبی پاک دے، امام شافعی رحمہ اللہ نبی پاک دے، امام مالک رحمہ اللہ نبی پاک دے، امام احمد رحمہ اللہ نبی پاک دے امتی نے، اور دیگر آئمہ تمام آئمہ نبی پاک دے امتی نے۔ ایک پاسے تمام آئمہ دی بات ہوئے، ایک پاسے میرے محمد پاک دی بات ہوئے، سارے جان دیاں گلاں چھڑیاں جا سکدیاں نے، نبی پاک دی بات چھڑی جا سکدی۔ او دی وجہ چار امام مشہور نے، کنے؟ امام ابو حنیفہ، امام مالک، امام شافعی، امام احمد رحمہ اللہ تعالی۔ انہاں چارہ آئمہ دے اندر بعض مسائل دے اندر اختلاف ہے، سارے آئمہ دے اندر آپس دے اندر اختلاف ہے، تے جدوں آئمہ دے اندر اختلاف ہو گیا پھر حل کتوں لبنا ہے؟ وہ بولو ایک بندہ امام ابو حنیفہ رحمہ اللہ تعالی انہاں دی اتباع کر دے، تقلید کر دے، انہاں دے پیچھے لگ دے، تے باقی تین اماماں نو چھڑ دین دے، تے انہاں نو کی کہو گے؟ کی کہو گے؟ غیر مقلد کہو گے؟ ہے تینہ نو تے نہیں ماندہ، ایک نو ماندہ ہے، کیوں جی؟ امام ابو حنیفہ نو نہیں ماندہ، باقی تینہ نو نہیں ماندہ ہے، تے انہاں نو کی کہو گے؟ غیر مقلد ہی کہو گے نا، جڑا ایک نو ماندہ ہے تینہ نو نہیں ماندہ، وہ غیر مقلد ہی ہویا نا۔ اللہ اکبر، اس واسطے اسلام دے اندر تقلید دی گنجائش
اسلام دے اندر تقلید دی ہاں اگر کوئی اچھی بات دیوار تے لکھی دی ہوئے تے انہوں بھی سینے لگا لینا چاہیے تے گل انی دیر تک آئمہ دی مرنی ہے نیک لوگاں دی مرنی ہے جنی دیر تک انہاں دی بات نبی پاک دی بات دینال میچ ہوں دیئے نبی پاک دی بات دینال انہاں دی بات مل دیئے ہاں کچھ ایسے مسائل نے جڑے کتابوں قرآن و حدیث دے اندر موجود نہیں علماء نے فقہاء نے انہاں دا حال نکالی ہے او اجتہاد دی شکل دے اندر او بھی جڑا کتاب و سنت دی روشنی دے اندر ہوئے انہوں اختیار کیتا جائے گا آئیے غور کرنا سادہ جیا مسئلہ ہے میرے بھائی کوئی بحث نہیں کوئی مباحثہ نہیں کوئی لڑائیاں نہیں کوئی جھگڑے نہیں کوئی مناظرے نہیں بس اللہ تعالی نے ایک شرط لا دیتی ہے توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا اگر چاہتے ہو اللہ تعالیٰ تواڈے نال پیار کرے تسی رب نال پیار کر دیو تے چاہتے ہو اللہ تواڈے نال پیار کرے پھر میرے پیغمبر دی اتباع کرنی ہے جدوں نبی پاک دی اتباع کرو گے میرے پیغمبر دی پیروی کرو گے زمین تے رہ کے نبی پاک دا کہنا منو گے آسمان والا رب آسماناں تے تواڈے نال محبت کرے گا ایک بڑی مشہور و معروف حدیث ہے اے اللہ تعالیٰ دی محبت دے فائدے کی ہونگے نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں اللہ تعالیٰ اپنے بندے نال پیار کر دے اللہ جبریل نو فرما دے نے جبریل ایس بندے نال میں پیار کرنا تم ہی دے نال پیار کر پھر جبریل پیار کر دے نے تے آسمانہ تے منادی کر دیتی جاندی ہے اللہ دے جتنے بھی فرشتے نے اس بندے نال پیار کر لگ جاندے نے اللہ جدوں آسمان والے پیار کر دے نے پھر زمین والے دے دلان دے اندر یہ دی محبت پیدا کر دیتی جاندی ہے تے رب دا پیار کدوں ملے گا فتبعونی یحببکم اللہ میں پہلے ایک گل سمجھانا چاہنا پھر موضوع شروع کرنا چاہنا فتبعونی یحببکم اللہ رب دی محبت چاہی دیئے تے طریقہ میرے محمد پاک دا اختیار کرنا چاہی دے وہ جے کرنا دیدار مدینے والے دا بڑھ جتا بیدار مدینے والے دا جی کرنا دیدار مدینے والے دا بڑھ جتا بیدار مدینے والے دا تیرے گج نمازاں روزے بندے آکے سکارے تیرے گج نمازاں روزے بندے آکے سکارے جینی دل وچ پیار مدینے والے دا بڑھ جتا بیدار مدینے والے دا عربی اجمی گورا کاڑا کوئی بھی ہے عربی اجمی گورا کاڑا کوئی بھی ہے ہر کوئی حبدار مدینے ہر کوئی غبدار مدینے والے دا بڑھ جتا بیدار مدینے والے دا اور استغابدہ ایمانی اللہ نو پسند آیا صحابہ دا ایمانی اللہ نو پسند آیا جنتیے غر یار مدینے او جنتیے غر یار مدینے والے دا بڑھ جتا بیدار مدینے والے دا پہلا فائدہ نبی پاک دی اطاعت دا نبی پاک دی فرما برداری دا اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ تعالی محبت کرے گا جدو رب محبت کرے گا پھر فرشتے بھی
محبت کرنگے زمین والے بھی محبت کرنگے دوسرا فائدہ اللہ فرماتے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میرے پیغمبر دی اتباع کرو گے میں تواڈے گناہاں نو معاف کر دیواں گا واللہ غفور رحیم اللہ بخشن والا بھی ہے تے مہربان بھی ہے آگے توجہ کرنا دو فائدے آیت کے اندر عطات مصطفیٰ دے اگلے دو آیات سننا ایتے اندر بھی اللہ نے نبی پاک دی اتباع دے فائدے بیان کیتے نے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون ومن یطع اللہ ورسولہ ویخشى اللہ ویتقی فرمایا فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ فرمایا مومنہ دیتے اے گل مومنہ دیتے اے حقیقت جدو انہاں نو بلایا جاندے تے اللہ تے دے رسول دا فیصلہ سنایا جاندے تے پتہ کی کہندے نے این یقولو سمعنا وَأَطَعْنَا ان یقولو سمعنا وَأَطَعْنَا ادھر سونے دا حکم آندے ادھر اپنا سار خام کر لیندے نے اپنیاں مرضیاں نہیں کر دے کوئی دلیلہ نہیں دیندے فلاں بزرگاں نے جکیا ہے فلاں امامہ نے جکیا نہیں جتے سونے دا حکم آ گیا ان یقولو سمعنا وَأَطَعْنَا پڑھو نظرہ ان یقولو سمعنا وَأَطَعْنَا اے مومنہ دی گل ہوندی کنہ دی گل ہوندی پئی ہے مومنہ دی گل ہوندی پئی ہے جڑا مومن ہوندا ہے نبی پاک دے فرمان دے سامنے ادھر دی گل کردا ہے نہ ادھر دی گل کردا ہے بس کہندا ہے سمعنا وَأَطَعْنَا سمعنا وَأَطَعْنَا اسی سونے دا حکم سن بھی لے آئے تے من بھی لے آئے سونے دیاں تابعداریاں بھی کر لیاں نے اللہ جی اے مدن پوری سوال کر دے نے جدوں مومن تیرے پیغمبر دا کہنا من دے نے تابعداری کر دے نے تے تو عطا کی کرنے فرمایا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ فرمایا انہاں لوگاں واسطے کامیابیاں نے دے اگے پھر اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِ فرمایا فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ جڑا اللہ تے دے رسول دی فرما برداری کر دے اللہ تے کولوں ڈر دے تے گناہاں تو بچدا رہندے فرمایا ایہو لوگ نے جنہاں واسطے کامیابیاں نے تے دو ایتاں دے اندر اللہ تعالی نے اپنے پیغمبر دی اتباع دے اندر کامیابی دا ذکر کیتا ہے پتہ لگیا نبی پاک دی اتباع دے اندر اللہ دی محبت ہے نبی پاک دی اتباع دے اندر گناہاں دی معافی ہے نبی پاک دی اتباع دے اندر اللہ کامیابی ہے آئیے خدات چوتھا پیدا نبی پاک دی اتباع دا اللہ دا قرآن سننا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینے پاک دے قرآن پاک نازل فرمایا بڑی مشہور حدیث ہے نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت سبحان رضی اللہ خدان کو میرے پیغمبر دے گھڑائے نے تے آکے کہنے نے سونے ہو آج میں اپنے گھر بیٹھا سا تے بیٹھا بیٹھا پریشان ہو گیا مینوں اپنی تے تواڈی آخرت یاد آگی دنیا تے رہندے ہاں کدی پریشان ہوئی دے تے آکے تو آڈا مکھڑا ویکھی دے سارے دکھ بھول جاندے نے اللہ وہ سونے دا چہرہ ہی ایسا رب نے بڑھائے جڑا ویندے ہو دے سینے میں جو ٹھنڈ بہ جاندی ہے میرے پیغمبر علیہ السلام دا دیوانہ بن جاندے میرے پیغمبر دا پروانہ بن جاندے اللہ اکبر اللہ صحابی کہندے نے سونے ہو تو انہوں ویکھی دے اپنے دکھ بھول جانے یا پریشانیاں بھول جاندیاں نے میرے پیغمبر ورزہ کر دینے سونے ہو آج میں گھر بیٹھا سانتے بیٹھیاں مینوں اپنی تے تواڈی آخرت یاد آگی کل قیامت دا دن ہوئے گا تسی اعلیٰ مقام تے ہوگے تے اسی جنت دے اندر تواڈی زیارت کیویں کرانگے تے نبی پاک اپنی مرضی نال بول دے
میرے پیغمبر اپنی مرضی نال نہیں بول دے. آسمان والے رب نے آسمان نہ تو قرآن پاک نازل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. اللہ فرماتے نے سونیا اپنے صحابی نو کہہ دے جڑا اللہ دی اطاعت کرے گا او دے رسول دی اطاعت کرے گا انہوں فائدہ کی ہوئے گا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ. اللہ تعالیٰ انہاں لوگاں دا ساتھ دے گا جنہ تے اللہ دا انعام ہویا. جنہ تے اللہ دا اے اللہ دا انعام اے چھوٹی موٹی چیز نہیں. سورہ فاتحہ پڑھ دیو نا ماشاءاللہ, سورہ فاتحہ پڑھ دیو نماز سے تے جدو بندہ فاتحہ پڑھدا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت. بندہ اللہ دے سامنے اے فاتحہ پڑھ کے کہندا ہے اللہ سونیا تو ہی سارے جہان دا پروردگار ہے, تو ہی پالن والا ہے, تو رحمان بھی ہے, تو رحیم بھی ہے, جزا سزا دے دن دا مالک بھی ہے. اللہ تیری ہی عبادت کرنے ہاں, تیرے کولوں ہی مدد منگنے ہاں تے نال اللہ سونیا صراط مستقیم دا سوال کرنے ہاں تے کیڑا رستہ کیڑی صراط مستقیم فرمایا انہاں لوگاں دا رستہ جنہ تے تیرا انعام ہویا. اللہ دے نبی دے سینہ پاک دے اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے دسیا فرمایا سونیا جڑا تہاڈی اتباع کرے گا میں انہاں لوگاں دا ساتھ عطا کراں گا جنہ تے میرا انعام ہویا. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. اس واسطے اہل حدیث کہندے لوگوں خار در چڑھ دیو بس نبی پاک دے پیچھے لگ جاؤ, میرے پیغمبر دی اتباع کرو, میرے پیغمبر دی پیروی کرو. یہ دے اندر کامیابیاں نے, یہ دے اندر رب دی محبت ہے, یہ دے اندر گناہاں تو معافی ہے تے یہ دے اندر نیک لوگاں دا, یہ دے اندر نبیاں دا, یہ دے اندر صدیقین دا, یہ دے اندر شہداء دا ساتھ حاصل ہے. فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ. لو چار پیدا ہو گئے, پنجواں پیدا بیان کرنا توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے نبی پاک دی اتباع ایک اور فائدہ بیان کیتا. اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا. فرمایا جڑا اللہ تے دے رسول دی اتباع کر دے اللہ انہوں بڑیاں وڈیاں کامیابیاں نواز دائے. اگر بڑیاں کامیابیاں چاندے ہوتے کی کرنا چاہی دے؟ وڈیاں کامیابیاں چاہی دیاں نے تے کی کرنا چاہی دے؟ نبی پاک دی اتباع کرنی چاہی دی, نبی پاک دی پیروی کرنی چاہی دی, میرے محبوب دی اطاعت کرنی چاہی دی. اللہ او سونا جس سونے ورگا رب نے بڑھائے کوئی نہیں, جنہ ورگا اس کائنات کے اندر آئے کوئی نہیں. اس واسطے میں محبت کہنا چاہنا دل جان جی دے نالونائے او دا نام محمد سونائے. گج وج کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. اینا جملے آندے اندر بار بار نبی پاک دا نام آنے تے درود پاک دی چھال لائے. دل جان جی دے نالونائے او دا نام محمد
او دا نام محمد سونا ہے دل جان جنانا لانا ہے او دا نام محمد سونا ہے انج رکھی یا ربی نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے رمو بنر کو سبحان اللہ نبی پاک علیہ السلام معراج والی رات آسمانہ تے جان لگے نے جبریل براق لے کے آئے نے رحمت کائنات علیہ السلام براق تے سوار ہون لگے نے دے براق نے تھوڑی شوخی بکھائیے میرے پیغمبر علیہ السلام دے نال جبریل براق نو مخاطب کر کے کہنے نے جبریل تینوں نہیں پتا آج تیرے تے او ہستی سوار ہون لگیے جنہ ورگا اللہ نے پوری کائنات دندر بڑھائی کوئی نہیں اللہ کو اکبر حدیث پاک نے الفاظ نے براق نے میرے پیغمبر دا نام سنیا تے پسینے نال شرابور ہو جاندے اسی واسطے میں عرض کرنا چاہنا ماں انجی رکھی یا ربی نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے او نور گا بھلا کوئی ہونا ہے او نور گا بھلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے دل جان جدے نالانا ہے او دا نام محمد سونا ہے تساں کہنا محمد سونا ہے میری زبان تے لفظ نام آئے تے تساں ساریاں محبت اظہار کرنا دل جان جدے نالانا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا او کی بیگیس پکاری دیو شاناتے کی بیگیس پکاری دیو شاناتے انو صدے یا رب آسماناتے کی بیگیس پکاری دیو شاناتی انو صدے یا رب اسماناتی جڑا فلک دبنے اپرونائے او دا نام محمد سونائے دل جان جنانا لونائے او دا نام محمد سونائے اے فیصلہ بازیوں بڑا پیار والا جملہ جے دنیا تے رہ کے سونے دیئے تباہ کی تھی تے قیامت والے دن کی فائدہ گونے دینے کا شیر دلو کی رول ویسن دینے کا شیر دلو کی رول ویسن نبی امتانوں یوتے بھول ویسن دینے کا شیر دلو کی رول ویسن نبی امتانوں یوتے بھول ویسن جن کام ساڑے اوتے آنائے او دا نام محمد سونائے دل جان جنانا لونائے او دا نام محمد سونائے اللہ دا قرآن فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا فرمایا اللہ تجھے رسول دی اطاعت کے اندر بڑیاں بڑیاں کامیابیاں نے کامیابی چاندے ہو میرے پیغمبر دی اتباع کرنی پڑنی ہے میرے پیغمبر دے آنکھیں لگنا پڑنے اگلی بات سماعت فرمانا پتہ کی فائدہ ہوں دے نبی پاک دی اطاعت دا نبی پاک دی فرمان برداری دا ایدر ویکھے آجے میرے توڑے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی سیدنا حضرت مغیرہ بن شعبہ سب کہہ رضی اللہ تعالیٰ کو میرے پیغمبر کوڑائے نے تیرزہ کر دے سنیا فلاں کر دے اندر میں نکاح کرنا چاہنا ماں فلاں عورت دے میں شادی کرنا چاہنا ماں نبی پاک علیہ السلام فرمان دے نے اور مغیرہ جی دے نال تو شادی کرنا چاہنے عورت نو تو بیکھئے کہندہ سنیا میں بیکھیا تے کوئی نہیں نبی پاک
فرماندے نے ایک نظر ویکھ لے ہو سکدے تہاڈی آپس دے اندر نکاح دے بعد محبت پیدا ہو جائے. اللہ اس ایک مسئلہ بھی سمجھ لینا اس غرض دے نال نکاح دی غرض دے نال اپنی ہون والی بیوی نو بندہ دیکھ سکدا ہے. ہون والی بیوی نو بندہ اور جڑا ساڈا رواج ہے نا ماشاءاللہ سارا ٹبر آ جاندا ہے تے ویڈیو بنا کے تے تصویراں بنا کے سارا جہان ویندا ہے. ایدی اسلام اجازت دیندا؟ بولو میں نا غالباً پچھلے ہفتے دی گل ہے یا 2 ہفتے پہلے دی گل ہے شیخو پورے دے علاقے دے اندر نا ایک تقریب نکاح دے اندر شریک ہویا. اللہ دی قسم مزہ آ گیا اوتھے جان دا اس مجلس دے اندر بیٹھن دا. جڑا بچی دا باپ سی اونے گل سنائی تے اس بچی دا سسر بھی اس مجلس دے اندر بیٹھا سی. اللہ اکبر اللہ. تے بچی دا باپ کہن لگیا جی اسی جو رشتہ طے کیتا نا تے میری بیٹی نے کیا میں اپنے سسر دے سامنے نہیں آنا, میں اپنے سسر دے سامنے نہیں آنا. بڑے افسوس دی گل ہے کئی بدبخت کہندے نے کہ اسی سارے نہ اپنی بہو ویکھی تے پھر اسی کیویں انتخاب کران گے کیویں سارا جہان ویندا ہے. ایڈی بدبختی بے پردگی بے حیائی مسلمان دا ضمیر مر گیا غیرت مر گئی. توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا دین مکمل حیا والا ہے. نبی پاک دی شریعت مکمل حیا والی. میں عرض بھی کر دیا مولانا دا نام بھی بیان کر دیا مولانا محمد عابد عثمانی صاحب حفظہ اللہ. دعا کرو اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. انہاں دی بیٹی دا نکاح سی. فرمان لگے میں جڑا نا اپنے جڑے جدھا رشتہ کیتا سی بیٹی دا انہوں نے دسیا انہاں کہا جی سانو کوئی اعتراض نہیں. سانو بیٹی دے ایمان تو بھی صدقے جاواں تے سسرال والیاں تو بھی صدقے جاواں. کہندے جی کوئی اعتراض نہیں. ساڈی بچیاں نے دیکھ لیا بچی نو کوئی گل نہیں. بیٹی کہن لگی میں اس واسطے اپنے سسر دے سامنے نہیں آنا چاہندی پتہ نہیں ہلے تک رشتے دا کی معاملہ ہے ہلے تک تے میرے واسطے وہ غیر محرم ہے نا. اللہ اکبر اللہ. اور اللہ دی قسم ہے جملے سن کے اس مجلس کے اندر بیٹھے سارے بندے رو پے. کہن لگے حضرت جی آج میری دھی دا نکاح ہے آج تک اے دے سسر نے میری بیٹی نو ہلے تک دیکھیا کوئی نہیں. جنہ نبی پاک دی اتباع کیتی ہے جنہ نبی پاک نال محبت کیتی پھر اتھے گھور منظر میں ویکھیا سارے رشتہ دار اکٹھے ہوئے سن تے انج مسجد دے اندر ہی نکاح ہے تے انہاں نکاح تو پہلا اعلان کیتا ہے میرے جننے بھی رشتہ دار آئے نے میں کسے کولوں نیوندرا نہیں جے لینا. میں کسے کولوں نیوندرا نہیں جے لینا. اسلام دے اندر نبی پاک دی سنت دے اندر نیوندرے دا کو وجود ساڑیاں شادیاں ہندوان والیاں ساڑیاں خوشیاں سکھاں والیاں پھر اسی کہنے ہیں ساڑے گھر دے اندر برکت کوئی نہیں ساڑے گھر دے اندر خیر کوئی نہیں. اور میرے بھائی لوٹ آئیے نبی پاک دی اتباع دی طرف میرے پیغمبر دی سنت دی طرف لوٹ آئے. قادہ وابی ہے قادہ اہل حدیث ہے قادہ اہل سنت ہے جدی شادی تے کنجر نچ دے نظران جدی شادی تے کنجریاں نچ دیاں نظران اپنے آپ کو اہل حدیث کمانا چھڑ دیو اہل سنت کمانا چھڑ دیو یا شادیاں تے کنجر نچانے چھڑ دیو. کیسا اہل حدیث ہے یہ بیٹے دی شادی تے مہندی دیاں رسماں ہوندیاں پیاں نے شراباں دیاں محفلاں چھڑ دیاں پیاں نے سارا جہان ویڈیو بنا کے اس بچی دی ویڈیو دیکھ رہا. کیسا مسلمان ہے غیرت پیدا کیجئے اپنے اندر ایمانی غیرت بڑی وڈی چیز ہوندی ہے. نبی پاک دی اتباع دے اندر زندگی بسر کیجئے. اللہ اکبر اتنی کہ اسلام نے اجازت دیتی ہے جڑا بندہ نکاح کرنا چاہتا ہے نکاح تو پہلا اپنی ہون والی بیوی نو ایک نظر دیکھ سکتے بس دیکھ سکتے اے نہیں کہ کئی سال فون تے گلاں کردا رہے. اے اسلام دے اندر اجازت کوئی نہیں. کئی بندے سوال کر دے نہیں منگنی تو بعد میں اپنی ہون والی بیوی نال فون تے گل کی کرنا چاہنا ہے. اسلام اسی قطعاً اجازت نہیں دیندہ جی کوئی گل نہیں منگنی تے ہوگی ہے چلو بچیاں دے آپس دے اندر زیر رل جانگے. اسلام تیرے نال زیادہ سمجھدار ہے. میرے محمد پاک نال ود کے کوئی حکیم کوئی نہیں سمجھدار کوئی نہیں دانا کوئی نہیں. اللہ اکبر اللہ. غور کرنا توجہ کرنا حبیب اکبری یا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے نے مغیرہ انج کرنا ایک نظر ویکھ لے صحابی میرے پیغمبر دا کہنا مان کے جدھر جانا سی نکاح کرن واسطے مطلب جدھر اپنا رشتہ کرنا سی نکاح کرنا سی انہاں دے گھر ٹر گیا اللہ اکبر اللہ تے اللہ دی قسم ویسے تے نبی پاک دے تمام صحابیاتی پردے دیاں پابند سن لیکن انصار عورتاں پردے دیاں بڑیاں زیادہ پابند سن اللہ انہاں دا پردہ بڑا مشہور سی حضرت مغیرہ انہاں دے دروازے تے گئے تے جا کے کہندے نے اے بچی دے ماں باپ نو کہن لگے میں تواڈی بیٹی نو ایک نظر ویکھنا چاہنا وا ہیں وہ یہ تے عام کو بندہ برداشت نہیں کردا کہ نبی پاک دے صحابہ دا گھر ہے پھر انصار دا گھر ہے جنہاں دی غیرت تے پردہ مشہور سی اللہ اکبر گھر والے غصے دے اندر آ گئے بچی دے ماں باپ اللہ دی قسم حدیث پاک دے اندر آندا ہے انہاں نو ایک گل چنگی لگی یہ تے کسے نو بھی نہیں چنگی لگدی اللہ اکبر اللہ حضرت مغیرہ فرماندے نے میں آپ نہیں آیا میں ہائے کائنات دیاں غیرتاں محمد دی جُتی تو قربان اینو کہندے نے اتباع مصطفیٰ اینو کہندے نے محبت مصطفیٰ اینو کہندے نے لائیے تے نبھائی بھی ہے اللہ اکبر اللہ اینا کیتی اطاعت اللہ نبی پاک دا نام سنیا تے والدین کہن لگے سانو کوئی اعتراض نہیں تے اج بچی پردے دے اندر کھڑی ہے کہندی ہے تینو اللہ دا واسطہ تینو اللہ دی قسم مغیرہ اگر اپنی مرضی نال میرا چہرہ ویکھن واسطے آئے تے ایتھوں ٹر جا واپس ٹر جا اگر نبی پاک دا حکم لے کے آئے تے میں اپنے چہرے دا پردہ ہٹان واسطے تیار ہوں کیونکہ میرے محمد دا حکم آ گیا صلی اللہ علیہ وسلم اور میرے بھائی اپنی زندگی دے اندر نبی پاک دی اتباع پیدا کیجئے اطاعت پیدا کیجئے آگے سنیے اس اطاعت دا فائدہ کیوں ہے توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے ایک نظر ویکھیا پھر نکاح ہو گیا میرے پیغمبر نے فرمایا سی نا مغیرہ ایک نظر ویکھ لے ہو سکتا ہے تواڈے اندر محبت پیدا ہو جائے فرماندے نے پھر اس تو بعد ساڈی میاں بیوی دی محبت مثالی محبت بن گئی سی اللہ وجہ کی بنی میرے پیغمبر دی اتباع ہے یہ تو پتہ لگدا نبی پاک دی اطاعت دے اندر خوشیاں بھی نے میرے پیغمبر دی اطاعت دے اندر جویں نبی پاک دی اطاعت دے اندر رب دی محبت ہے جویں نبی پاک دی اطاعت دے اندر گناہاں دی معافی ہے جویں نبی پاک دی اطاعت دے اندر کائنات دے لوگوں کامیابیاں نے جویں نبی پاک دی اتباع دے اندر کائنات دے لوگوں اے میرے پیغمبر علیہ السلام دی فرما برداری دے اندر بڑیاں وڈیاں کامیابیاں نے ایویں نبی پاک دی اتباع دے اندر خوشیاں بھی نے اگلی گل سننا نبی پاک دی اطاعت دے اندر اللہ دی قسمیں برکتاں بھی نے میرے پیغمبر دی اتباع دے اندر برکتاں بھی نے آخری گدی سنانی ہے تے باقی موضوع انشاءاللہ آئندہ جمعہ پڑھاواں گا تو جو کرنا اطاعت مصطفیٰ دا دوسرا حصہ اگلے جمعے تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کے صحابی رنگ کاڑا جے آئے اے بھی ماڑے جنے پاس دولت بھی کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام فرماتے نے سونیا شادی کیوں نہیں کر لیندا نکاح کیوں نہیں کر لیندا تے صحابی کہندے نے سونیا بھلا مینوں ہی کسی نے رشتہ دینا ہے گھر بھی کوئی نہیں باہر بھی کوئی نہیں رنگ ڈھنگ بھی کوئی نہیں تے سونیا بھلا مینوں کنے رشتہ دینے میرے پیغمبر فرماتے نے جانا بھلا جگہ تے میرا ایک انسواری سے آپی رہندہ ہے بھی دولتاں والا اللہ جاؤ دیکھو جا کے دی بیٹی دا رشتہ مانگ لے اللہ کو اکبر اللہ یار اگر صحابہ نے میرے پیغمبر نال محبتاں کیتیاں نے تے میرے پیغمبر نے اپنے یاراں تے کتنا یقین ہے کتنا اعتماد ہے ایک غریب جہاں صحابی ایک بڑے گھر وال بھیج دیتا ہے انصار وال روانہ کر دیتا ہے دروازے تے جا کے دستک دیتی ہے جا کے کہندے نے سونےو نبی پاک
پاک نے بھیجیے میں تواڈی بیٹی دا رشتہ لین واسطے آیا ہوں۔ اللہ اکبر اللہ۔ ادھر جناب باپ نے سنیا بیٹی تے باپ نے تے پریشان ہو گیا، کہنے لگے ذرا رک جا، میں اپنی بیوی نال مشورہ کر لواں۔ بیوی نو جا کے کہنے لگے اللہ والیے ایک کاڑے جے رنگ دا جوان آئے تے نبی پاک دا پیغام لے کے آئے، ساڈے کولوں ساڈی بیٹی دا رشتہ منگدا پہ آئے۔ تے بیوی کہنے لگی اللہ والے اسی تے فلاں رشتہ بھی ٹھکرا دیتا، اسی تے فلاں رشتہ بھی ٹھکرا دیتا، بڑے بڑے رشتے موڑ دیتے نے، تے دا رنگ بھی کاڑا جے آئے، تے دے کولے کوئی جائیداد بھی کوئی نہیں، تے رہن سہن دی جگہ بھی کوئی نہیں، اسی کیویں اپنی بیٹی دا رشتہ دے دیں گے؟ یارے فطرت دے طور تے ماں پہ اپنیاں بیٹیاں واسطے سونے مکان دا انتخاب کر دینے، سونی رہائش دا انتخاب کر دینے، اچھے سسرال دا انتخاب کر دینے، اللہ اکبر اچھے دماد دا انتخاب کر دینے۔ ادھر جناب میاں بیوی آپس کے اندر گلاں پہ کر دینے، یقیناً میری اماں میں بیکنا توجہ دنل گن سن دیاں پیاں کھون گیاں، ایک پاسے سارا جہان ہوئے تے ایک پاسے میرے پیغمبر دی ذات ہوئے۔ حسن ٹھکرایا جا سکدے، مال ٹھکرایا جا سکدے، بینک بیلنس ٹھکرائے جا سکدے نے، پلازے ٹھکرائے جا سکدے نے، پر نبی پاک دی محبت تو مکھ موڑیا جا سکدا نہیں جے مکھ موڑ۔ او میری او بہنوں نہ ضد کریا کرو، میں پلازیاں والیاں وال نکاح کرانے، میں پلاں وال اس ضد کرنی جے تے نمازی دی ضد کرو، ضد کرنی جے تے خیاط دی ضد کرو، ضد کرنی جے تے قرآن دی تلاوت دی ضد کرو۔ اے دکاناں دیاں قادیاں زدانے، اے تنخواہاں دیاں قادیاں زدانے، اے مکاناں دیاں قادیاں زدانے، میں قربان جاواں اس نبی پاک دی صحابیاتوں، اے میاں بیوی آپس کے اندر گلاں پہ کر دینے، تے بیٹی گلاں پہ سن دیئے، تے سن کے کہندی امی جی کیا تسی نبی پاک دے فیصلے نو رد کر دیو گے؟ کیا نبی پاک دی بات موڑ دیو گے؟ اے نہیں ہو سکتا، وہ جویں دائی ہے مینوں منظور ہے، کیونکہ میرے محمد نے دا انتخاب کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اب بس کر اماں خوڑے اے گل جان دے، گورے تے کاڑے نئیوں کم ایمان دے، اسی تے حکم دے بدے نبی سلطان دے، انکار دی گنجائش ایتھے ہرگز نہیں۔ اللہ اکبر اللہ۔ صحابی کہندے نے اچھا چلے جو میں نبی پاک کولے آنا، آکے کہندے نے سونیوں تواڈے انتخاب تے اسی راضیاں، تواڈے انتخاب تے اسی راضیاں، سونیوں تسی جو فیصلہ کر دیتا سانو منظور ہے۔ یار رنگ کالا جی ہے، پھٹے پرانے کپڑے نے، ٹوٹیاں جتیاں نے، تے سردار قسم دے صحابی نے اپنی بیٹی دا رشتہ دے کے قیامت تک آن والے نبی پاک دے امتیاں نو پیغام دیتا وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِّنَ النَّبِیِّینَ وَالصِّدِّیقِینَ وَالشُّہَدَاءِ وَالصَّالِحِینَ وَحَسُنَ أُولَٰئِکَ رَفِیقًا۔ اے صحابی نے میرے پیغمبر دا کہنا مان کے اپنی بیٹی دا رشتہ دے کے کائنات دے لوگاں نوں دسیا ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا ان یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔
نبی پاک دے صحابہ نے تباہ کرم دا طریقہ دسیے اسی جھنڈیاں لا لیاں کیا محبت دا حق ادا کر دیتا اسی بازار سجا لے کیا محبت دا حق ادا کر دیتا اسی لیٹاں لگا لیاں اسی کیا محبت دا حق ادا کر دیتا اسی سال بعد ایک محفل نعت کرا لی محفل میلاد کرا لیا ایک سیرت دا جلسہ کرا لیا اسی کیا محبت دا اطاعت دا حق ادا کر دیتا وہ محبت دا نام نہیں جڑی سال بعد حرکت دے اندر آئے محبت دا نام نہیں جڑی ہفتے بعد جمعے والے دن نظر آئے محبت دا نام ہے سال دے 12 مہینے دے اندر نبی پاک دی اطاعت کی دیجئے سال دے 12 مہینے دے اندر میرے پیغمبر دی اتباع کی دیجئے مہینے دے 30 دنوں دے اندر میرے پیغمبر دی اطاعت کی دیجئے دن دے 24 گھنٹیاں دے اندر میرے پیغمبر دی اتباع کی دیجئے اور گھنٹے دے ہر منٹ دے اندر میرے پیغمبر دی اتباع کی دیجئے مدن پورے دے اندر فیصلہ آباد دے اندر نبی پاک دا امتی جا رہا ہوئے پتہ چلے محمد عربی دا نوکر دے غلام جا رہا ہے انہوں کہندے نے اطاعت مصطفیٰ انہوں کہندے نے دو قادی محبت ادھر جمعہ سن کے جانا ہے تے جا کے فلم تے بہ جانا ہے وہ قادی محبت ادھر تقریر سن کے جانا ہے ادھر مجرہ لا کے بہ جانا ہے ایک قادی محبت ادھر جناب جلسہ سن کے جانا ہے ادھر شراب تے بہ جانا ہے ادھر جناب مجرے دیاں محفلاں ادھر سودی کاروبار ادھر رشوت دے پیسے 2 نمبر دا پیسہ نہ میرے بھائی محبت دا نائے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جو نبی پاک دے دین انہوں سینے لا لینے جتھوں نبی پاک نے روک دیتا ہے اتھوں ایدہ نامی محبت ہے ایدہ نامی اطاعت ہے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سونے نبی دی صحیح معنی اندر اتباع کرن دی توفیق عطا فرمائے دوسرا حصہ انشاءاللہ آئندہ جمعہ پڑھاواں گے آئندہ تے میں اسے نہیں پڑھانا انشاءاللہ اس تو اگلا جمعہ جڑا 25 نومبر دا وہ دے اندر نبی پاک دی اتباع دا دوسرا حصہ بیان کریں گے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین